اللہ دی کتاب قرآن تو علاوہ نہ انسان نو اپنی انسانیت دی پہچان ہو سکتی سی، نہ اپنے معاشرے دے اندر عزیز و اقارب دی پہچان ہو سکتی سی، حتیٰ کہ بندہ اپنے آپ نو بھلا کے جانوراں دے اندر شامل کر لیندا اگر اللہ قرآن مقدس نازل نہ فرماندا۔ اور اس دی مثال اج دنیا دے اندر اگر نظر دوڑائی جائے تے بندے نو مل سکتی ہے۔ اج او پر فتن دور گزر رہا ہے، فتنیاں دا دور گزر رہا ہے۔ دنیا دے اندر ایسے لوگ تانوں مل جان گے جڑے اپنے جڑے رشتے اللہ نے انسان واسطے حرام کیتے نے کہ انہاں نال نکاح بھی نہیں کر سکدا، اج بندے انہاں رشتیاں دے نال یعنی اپنی ماں تے بہن دے نال زنا کر رہے ہیں۔ اس دی وجہ ہی صرف اور صرف اے وے کہ قرآن مقدس تو دور نے، چاہے جائے کہ اپنے آپ نو مسلمان کہلواندے یا کہ غیر مسلم نے، مسلمان ہے یا غیر مسلم ہے، انہاں دوہاں دا سبب اے وے کہ رب دی کلام تو دور نے، اس واسطے نہ اپنی ماں نو ماں دا حیا رہا ہے، نہ انہاں نو اپنی بہن نو بہن سمجھتے ہیں، بلکہ انہاں دے نال بھی زنا کر رہے۔ اس واسطے اللہ رب العزت نے قرآن مقدس ایک ایسی کتاب اس دنیا دے اوتے نازل فرمائی ہے کہ بندہ جس معاملے دے اندر بھی پریشان ہوئے، اللہ دا قرآن اس پریشانی دا حل ضرور عطا کر دیتا، بشرطے کہ بندہ قرآن مقدس نو سمجھن واسطے پڑھے، غور و فکر کرے اس قرآن مقدس دے اندر۔ اللہ رب العزت نے اس قرآن مقدس دے اندر جٹاں واسطے مثالاں بیان فرمائیاں، مولویاں واسطے مولویاں دیاں مثالاں بیان فرمائیاں، اللہ نے پڑھے لکھیاں واسطے پہلے انبیاء دیاں مثالاں بیان فرمائیاں، جڑے ان پڑھ تے بالکل جٹ سن اللہ انہاں واسطے جانوراں دیاں مثالاں بیان فرمائیاں۔ اللہ نے قرآن مقدس دے اندر عقلی بھی نقلی بھی دلیلاں بیان فرما کے کسی بھی انسان نے اگر اعتراض کرنا ہے کہ مینوں قرآن دی سمجھ نہیں آندی یا قرآن مشکل ہے، اللہ نے اس عذر کو ختم کر دیتا ہے۔ اگر بندہ سمجھن دی نیت دے نال قرآن مقدس دا مطالعہ کرے، خدا دی قسم ہے بندہ کبھی بے ہدایتہ ہو کے نہیں مر سکتا۔ کیوں؟ اللہ نے معاشرے دے متعلق قرآن مقدس دے اندر بیان، انسان دی اپنی 24 گھنٹے دی زندگی دے اندر قرآن مقدس دے اندر بیان، اللہ نے ہر چیز دا نمونہ اس قرآن مقدس دے اندر رکھیا ہے تاکہ بندہ اس قرآن دے ول آوے تے صحیح۔ ایویں اللہ نے نہیں آکھیا کہ ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم۔ قرآن مقدس کے بارے اللہ رب العزت نے ایویں نہیں فرمایا انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ قرآن دیاں صفتاں اللہ نے ایویں بیان نہیں فرمایا انہ لقول الفصل وما هو بالحزل۔ اللہ فرماتا ہے اس دنیا دے اندر ہر چیز دے اندر بل آ سکتا ہے، وٹ آ سکتا ہے، اگر ہر چیز دے وٹ کڈنے نو ول کڈنے تے اس قرآن مقدس نے کڈنے۔ اگر قرآن پاک نہ ہوتا تو سارے پیغمبراں دی پہچان نہیں سی ہو سکتی۔ قرآن مقدس دے آن تو پہلو لوگاں نے پیغمبراں دے اوتے الزام لانے شروع کر دیتے۔ کسے جاہل نے آکھیا کہ سلیمان پیغمبر نعوذ باللہ جادوگر سن، کسے بے ایمان نے آکھیا کہ موسیٰ پیغمبر علیہ السلام تے عیسیٰ علیہ السلام اللہ دے پتر سن، کسے جاہل نے آکھیا کہ نہیں حضرت عزیر علیہ السلام خدا دے رشتہ دار تے خدا دے بیٹے سن۔ یعنی کہ قوم نے اس لوگاں نے انساناں نے پیغمبراں نو بھی معاف نہیں فرمایا۔ کسی نے آکھیا کہ جن جن او خدا دے رشتہ دار نے، کسی نے کس طرح دے الزام لگائے، خدا دے اوتے الزام لانا بھی نہ مڑے۔ اللہ نے اس واسطے قرآن مقدس کو اتاریا تے پیغمبراں دی پیغمبری دا جڑا اللہ نے وہ حسن رکھیا ہے اس حسن نو نکھاریا تے اس قرآن مقدس نے نکھاریا۔ اللہ رب العزت نے قرآن مقدس کو تائیوں نے فرمایا نا ھدی للناس وبینات من الہدی والفرقان، کہ قرآن پاک ایک ایسی کتاب ہے کہ جیڑی حق اور باطل کے درمیان فرق کرنے والی کتاب ہے۔ قرآن پاک ایک ایسی کتاب ہے جہدے نال لوگاں نو ہدایت مل سکتی ہے۔ ساری دنیا دیا کتاباں گھول کے بندہ پی چھوڑے، ساری دنیا دے مولویاں دیا کتاباں پڑھ لوے، پیراں دیا کتاباں پڑھ لوے، خدا دی قسم اس کو ہدایت نہیں مل سکتی جس وقت تک قرآن مقدس نہ پڑھے۔ کیونکہ اللہ نے ہدایت والی کتاب ہی رکھی قرآن پاک کے، قرآن تو بغیر ہدایت مل ہی نہیں سکتی۔